کچھ نہیں جانتے بھی اگے کی ملنا۔ رسول کریم علیہ السلام نے فرمایا جنت دی ایک حور آسمان دا جڑا نا پردہ ہٹا کے اپنا چہرہ ننگا کر دے، مشرق تو مغرب تک جڑا نا کالی رات ہوئے چاند ہو جائے۔ اللہ نے وہ بندے نہیں کہا، فرمایا وہ ایک دوپٹہ زمین و آسمان دے خزانے تو زیادہ قیمتی ہے۔ ایتھے مرن دے عورتاں مرد سارے جی مینوں یہو جہا لے کے دیو، فرمایا وہ اگے دا نہیں پتہ کر دیتے، اگے کی بنایا رب نے؟ ایتھے 4 دن دا حکم منو ایش دی زندگی۔ حضور پاک ایسا ہی کیتا، لوگ مرنی تیار ہوئے، خوشی نہ مرائی۔ کڈا خوش قسمت سے عمارہ ابن یزید ابن سکن، اے جنگے اس رسول کریم علیہ السلام پھردے گئے، ویکھیا اپنا دیوانہ، اپنا فدائی، اپنا محبوب، بے شمار اللہ دیاں رحمتاں نال ہوندے دے، پھر آخری سال بالکل آخر پہ آیا سی، حضور پاک کول کھڑے ہو گئے۔ کس طرح دنیا تو گیا، یعنی اٹھن جوگا نہیں سی۔ حضرت عمر نے اپنا سر کھسکایا، رسول کریم علیہ السلام دے پاک قدماں دے رکھیا، آپ کو ویکھیا، جان اللہ دے سپرد، حضور نو ویکھیا، جان نکلی۔ اور پھر مولانا شبلی آندے بچے ناز رفتہ باشد سے جہان آزمندے کہ بوقت جان سپردن بسر رسیدہ باش۔ کنی خوشی نہ دنیا تو گیا ہوگا تیرا دیوانہ، جدی موت دے وقت دے سرانے تے آخر تو کھڑا دے۔ اثر بالین من برخیز ہے نازاں تبی۔ اللہ دے نیک بندے آندے کیوں میرے سرانے بیٹھاں تے کتاباں پھوڑداں تے میری نبض بہنا بیدا علاج کر، میری بیماری ہو رہی۔ وہ دا حکیم صاحب تانوں علاج نہیں آوندا۔ اثر بالین من برخیز ہے نازاں طبیب۔ اے بیوقوف حکیم میرے سرانے اٹھ جا، درد مند عشق را دارو بدل دیدار دے۔ جڑا عشق دا بیمار ہے انہوں سوائے یار نوں ویکھیا تھا ٹھن نہیں